الصلاۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ الصلاۃ والسلام اکشف کربی وقروب المؤمنین بحق اخیک الحسین یا ابا الفاضل العباس علیہ الصلاۃ والسلام نزیلک حیث متجہت رکابی وضیفک حیث کنت من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی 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 ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وسہل مخرجہم پڑھو صلوات آل نبی تے باوال بلند صلی علی محمد وآل محمد اجل فرجہم وسہل مخرجہم مریض مومنین دی شفا اموات دی مغفرت شہداء دے بلندی درجات مجلس پاک دے جملہ حاضرین بانیان منتظمین اور معاونین دے تکمیل مقاصد اور قبولیت حوائج دی خاطر باب الحوائج خاندان تے اچھی صلوات کرو اللہم صلی علی محمد وآل محمد اجل فرجہم وسہل مخرجہم ولی العصر علیہ الصلاۃ والسلام بقیت اللہ العظم شہنشاہ معظم سر اللہ القدیم حجاب اللہ الکبریٰ قدرت اللہ العظمیٰ امام عصر علیہ السلام دی سلامتی خوشنودی اور ظہور پاک اس تعجیل واسطے بھی صلوات بآواز بلند صلی علی محمد وآل محمد اجل فرجہم وسہل مخرجہم عزت معاب سادات غیر سادات سرزمین عراق دے دو عزت والے خطے دو عظمت والیاں زمیناں جنہوں اللہ دے دو ولیاں خرید فرمایا مرشدزادے ایک تاریخ دا ایک ورق تلاوت کر کے میں اپنے مقرر وقت دے اندر رسول دی نماز مکمل کرنا چاہتا ملک عراق ہے دو خطن دو خریدارن پہلے خطے دا نام ہے کوفہ خریدار دا نام ہے ابراہیم دوسرے خطے دا نام ہے کربلا خریدار دا نام ہے امام حسین علیہ السلام بہت شکریہ کوفہ دی زمین خرید کی دی خلیل اللہ نے سرزمین کربلا خرید فرمائی فخر خلیل نے سرزمین کوفہ دی بھی عظمت سرزمین کربلا دی بھی عظمت کوفہ دی زمین دی عزت و عظمت دی ڈھیر ساری وجوہات ہیں رات دا وقت ہے تھوڑا مزاج اپنا بھی تو آڈا بھی اس قابل بنائیے پھر میں ایک سطر کروں وجہ سرزمین وجہ عزت سرزمین کوفہ پہلی پشت کوفہ تے ایک بلند مقام ہے جدا نام ہے نجف پوری توجہ نجف دو عبرانی زبانہ دے لفظاں دا مرکب ہے نئے جف جس سے کچھ بلند نہ ہو مہربانی بلکہ اذہان حاضر ہو گئے تو اب میں مرشد اس انداز نہ لرز کر دیا ناز کرے شیعہ فخر کرے علی ولی اللہ پڑھنے والا کعبہ دمانہ ہے سب سے بلند علی دمانہ ہے سب سے بلند نجف دمانہ ہے سب سے بلند جڑا آپ سب سے بلند ہے سب سے بلند جگہ آیا سب سے بلند جگہ گیا او شیعہ دا امام اول ہے میں پھر آکھ دوں جی
بابا جی سرزمین کوفہ دی پوچھتے ایک فرسخ بلند مقام نام ہے نجف، ایک حرم، حرم دے وچ ایک مزار، مزار تین ہستیاں، ہستیاں دا تعارف ہے سجے آدم کھبے نو عد چکبر دا دادا سلطان بن کے ستا پہ بھائی بڑی مہربانی ایسا ہو گیا جی پورا دن عبادت کرن دے بعد بیٹھ جانا بڑی بات ہے اتنی گرمی ہے مرشد اور پھر جنگ دا اتنا عبادت دا معیار میں کوشش کراں جی میں تہاڈا سنن تے دل ہے کوشش کر کے تھوڑی جی نوکری میں ان سناواں روئے زمین دا سب تو بڑا قبرستان اسے نجف ہے نام ہے وادی السلام 70,000 انبیاء ما سلف دی قبور اسے قبرستان ہے مومن نو حکم ہے عراق جاوے اپنے ہاتھ دی انگشت شہادت نال اپنی قبر علی دے قدمہ چ بنا کے آوے آپ نہیں جا سکتا کسے دے ذمہ لاوے ونجن والے نو حکم ہے جتنے جیندے موئے یاد ہیں سب دی قبران دے نقش بنا کے آوے فائدہ کہ اسی مرن والا سرگودے مرے جھنگ مرے سائیوال مرے دنیا دے کسے حصے چ مرے او دفن اپنے گھر دے قریبی قبرستان جو سی اٹھی سی علی دے قدمہ ہے بڑے حس سلامت ہوئے باجماعت ہاتھ علم دی شبی بنا کے حیدری جیو بھائی بسم اللہ کریے اور اس زمین دی جڑی سب تو بڑی قبلہ خاصیت اکھاں نال میں روایت پڑھی اور بڑا لطف لیا علی دی نگری ہے حضرت ابراہیم دی زر خرید جاگیر ہے ذمہ داری نال پیادہ علی دا دشمن دفن نہیں ہو سکتا قبول ہی نہیں کرتی قبر دی جائی نہیں ملتی جڑا دشمن علی ہو گھبرائے تو نہیں بیٹھے دوسری زمین ملا کے مجلس پڑھنی کربلا اور نجف دوسری زمین سرزمین کربلا اتھی علی دا دشمن دفن نہیں ہوندا اتھو دی مٹی ہے شفا ہے کئی دفعہ میں تواڈے سامنے بابا جی عرض کیتا ہے بلکہ ملک دے ہر ذاکر عالم تو یقیناً سنا جائے جو روئے زمین دی کسے بھی جگہ دی مٹی دا کھانا مطلقاً شریعت حرام ہے کسے بھی جا دی مٹی نہ کھا سکتے کیوں انسان مٹی دا بنے ہوئے مٹی کھاون دا مطلب ہے انسان دا گوشت کھاونا اس واسطے اللہ منع کیتی ہے اب جنگ نہ ہوئے تو لمبی مجلس پڑھ کے نتیجہ دے وہاں مولا دی قسم آج دے دن دی قسم بابا جی انہاں چہریاں دی وجہ تو میں ہکا سطر پیادا اگر مٹی زمین دی ہوئے تو ادا کھاونا حرام ہے اگر جنت چواوے وچ شفا ہے تواڈے سنن دی کیا بات زمین دی مٹی ہو سی تو نال انسان بن دے ادا کھانا حرام ہے جنت چواسی اجازت بھی ہے وچ شفا بھی ہے اور صرف شفا نہیں کربلا وسیلہ نجات ہے اتنے عظیم شعر میرے تو پہلے بھی میرے ملک تک بڑا مضبوط قلم محمد والے محمد دی مدحت دے حوالے نال جناب محمد عباس رضوی صاحب اتنے عظیم ذاکران دے بعد میں ایک عظیم مدح خان دیاں 2 سطراں پڑھن لگا اللہ درجات بلند کریں یقیناً مالکان دی کچہری ہے جناب خادم حسین آصفی مرحوم جنہاں دے بارے آکھے میں دے انیس سرکی انہاں دیاں 2 سطرن بابا جی تے میرا تا دل ہے میں اولاد نو وصیت کرے سا اس سطرہ بھی لکھ کے میرے کفنے چومیں اس وصیت تے عمل بھی ہوئے آصفی صاحب لکھ گئن میں مرونجا میڈے منہ تے لواہ خاک کربل دی بھئی جاگنا چاہوں گے میں مرونجا میڈے منہ تے لواہ خاک کربل دی یادن ایو تا ایک وسیلہ ہے خدا کو منہ وکھاون دا بھائی شاباش شالہ ہاتھ کسے کمینے دے محتاج بھائی جی اندر رہو سلامت رہو وسیلہ اللہ دے سامنے چہرہ لے کے جاون دا اور کوئی وسیلہ نہیں فقط حسین دے شہر دکھاؤ اور کیسے وسیلہ بخش ذمہ داری نال بابا جی ایک روایت سناون لگا او دے بعد اگے سفر کریے کئی دفعہ دے بلکہ میرے سنگتی کربلا دے مجلس پاک کی تشریف دماغ جڑے گئے نصیب ہوئے جڑا سکھ دے دنیا دے حالات جلدی ٹھیک ہوندے
کرونا وائرس سمیت ہر آفت تو اللہ جلدی پناہ دے وے سکھ دیاں اکھیں علی اکبر دا وسطہ شہر جا وکھیں اج دی رات دا صدقہ 1 سال دے اندر حسین دے ہر عزادار نو فخر کعبہ دا سجدہ فخر بیت اللہ دا سجدہ مالک نصیب فرما جڑا اپنی زواری تے آمین نہ آکھے اس نو میں کیڑا آکھاں بھی تو میرے ال ویکھ یا میرے نال بول اس تو وڈی دعا بابا جی میرے کان کوئی نہیں میں بھی 4 واری دعا کی تے متا بھائی آمین آکھے چل زیدو سی بڑی نبی ذرا میری مرشد گواہی دیونا زائرین کربلا گواہی دیونا بابا جی سال دے 365 دن ہر دن دا کوئی گھنٹہ امیر المومنین علی بادشاہ دے پاک حرم ٹر جاؤ تو انہوں نظر آسی تابوتاں جنازے آن دن بادشاہ دی ذری نال مس کر دن جتنا کرا سک دن طواف کریں دن پھر لے جا کے وادی السلام دفن چونکہ بغیر حساب دے بغیر عذاب قبر دے بندہ اٹھیں دے جڑا وادی السلام دفن ہوئے اس وجہ تو لوگ عرب دے وسیعت کریں دن لکھاں روپے خرچ کر کے میری قبر علی دے قدمہ چوے امیر ابو تراب دی نگری اچ میں تراب اچ دفن ہوا اس وجہ تو سینکڑے ہزاراں لکھاں جنازے آن دن یہ ہون دی نہیں شروع دی رسم بالکل نیا نیا پہلے امیر المومنین دی قبر مخفی آئی ایک خاص مخصوص جتنا بادشاہ نو منظور آئی وہ عرصہ گزرن دے بعد جدو قبر مطہر ظاہر ہوئی مدفن تے روزہ بنیا جنازے آمنے شروع ہوئے مالک دے حرم پاک دا ایک سید خادم آئی بابا جی وہ دروازے دے نال نوکری ختم کر کے بعد از نماز عشاء حرم دا پاک دروازہ بند کر کے نیند چاہیے عالم خواب ڈٹھے امیر المومنین آ کے جلدی نہ لوٹ اے دروازہ کھول او جس رستے تو جنازے نجف آندے نو دو ایک جنازہ سی او میرے حرم وچ آون دے قابل نہیں او دا رستہ روک بڑی مہربانی سی خادم اٹھیا بابا جی دوڑیا رستے تے گیا مرشد پوری رات اس انتظار کیتا جنازہ کوئی نہ آیا اگلی صبح دی اذان دے بعد نمازیاں واسطے علی دے حرم دا دروازہ کھول کے امیر المومنین دے حرم مطہر نو کھول کے پھر اسے رات کھلے متے میں نوکری مصروف ہواں تے جنازہ آوے سارا دن کھڑا رہا جنازہ کوئی نہ آیا مغربی شاہ ہو گئی جنازہ کوئی نہ آیا آدھے خاکی انسان ہم تھک کے پھر سو گئے آدھے کھلا دروازہ تے میری لگی آنکھ من پھر علی دی زیارت ہوئی اب امیر المومنین فرمایا کل منع کیتا ہی جنازہ آمن نہ دے میں آج پیادہ جتنا ہو سکتی جلدی اٹھ دوڑ کے رستے تے جا جنازہ قریب ہے ادھا استقبال کر ایک بندہ نہ اسی جڑا عبادت تو خالی رہ جائے ادھا استقبال کر انہوں میں علی دے حرم اچ نال لیا طواف آپ کرا جنازے دی نماز شامل ہو دفن کریں دیا ادھا جنازہ چاہ ادھی قبر تے مٹی پا پھر بائرہ آدھے علی دا حکم سن کے ٹریا ہاں بندہ جو ہم خاکی جو ہم سوال اندے کل ایڈا گناہگار آئی جو علی یادین میت حرم اچ نہ آوے آج کیڑا ایک دن اچ کم ہویا جو علی پہ دن استقبال بھی کر طواف بھی کرا دفن شامل بھی ہو مٹی بھی پا جنازہ ہی پڑھ پتہ نہیں کم کیڑا ہو گیا آدھے سوچدا ویندا یا حرم اچ آواز گونجی تیرے ذہن اچ سوال پیدا ہوئے تے میں علی ذہن دے سوال پڑھن والا امامہ جا ٹردا بھی جا استقبال بھی کر تے سندا بھی جا ایدی قوم انہوں لے کے آندھی پئی آئی نجف عراق دے صحرا اچ آندھی چل پئی گرد و غبار دی وجہ تو راہ بھول کے لگے گئے کربلا ایک کربلا جو گزر دے پیان تیز ہوا نال میرے حسین دے شہر دی مٹی دے کفن تے آئی اللہ گناہ معاف کر چھوڑے اللہ اکبر اللہ اکبر ہاتھ محتاج باجماعت بھائی صاحب بولو اگلے پچھلے حیدری بڑیاں نسلہ سلامت ہوں میں بسم اللہ کرا چلو رخ نہ موڑیے بہت یہ تھا ہی مجلس نجف اور کربلا فضائل بھی مصائب زندگی باقی نہ ساریاں نوکریاں تے انشاءاللہ حاضری ہو سکتے نجف دے نال کوفہ دی آبادی اور بابا جی 3 بڑیاں مشہور مسجداں کوفہ مسجد کوفہ جامعہ کوفہ مشہور ہے مسجد کوفہ مسجد سہلہ اور تیسری ہے مسجد حنانہ
مسجد کوفہ روئے زمین دی پرانی عبادت گاہ ہے بابا جی سب تو پہلی مسجد جائے سجدہ مسجد کوفہ اس واسطے لمبی بحث دی ضرورت نہیں لمیاں دلیلاں دیون دی ضرورت نہیں جو کتنی اس مسجد دے سین وچ حضرت آدم دا مصلی ہے نہ زمین تے کوئی آدم تو پہلے سجدہ کرن والا آیا اس زمین تے نہ اس تو پہلے کوئی اور عبادت گاہ سب تو پرانی عبادت گاہ آدم دا مصلی حضرت یحییٰ نبی دا مقام زکریا دا مصلی ابراہیم دا مقام بیت التشت دار القضاء جتھے غازی دوابہ کرسی تے بیٹھ کے عدل کردا ہے معراج تے ویندے رسول خدا دی سواری مسجد کوفہ وچ رکی نبی بھی 2 رکعتاں پڑھیاں جبرائیل بھی پڑھیاں رسول دا بھی مصلی جبرائیل دا بھی مصلی حضرت نوح دا مصلی مسجد دے 2 محراب امیر المومنین دی شہادت والا مومنین دی عبادت والا 3 امامہ دے مصلی مشن کربلا دے 3 شہید 2 قبل از کربلا 1 بعد از کربلا ہانی بن عروہ سرکار مسلم قبل از کربلا امیر مختار بعد از کربلا اسے مسجد دے سین وچ نوح نبی دا گھر اب بابا جی اتھے ٹوٹیاں لا کے وضو دی جگہ بنا دیتی نے اگر کوئی 12 14 15 سال پہلے دا ظاہر بیٹھے تو گواہی دے سی آثارن تندور دے چھوٹا جہا کنواں نما تندور آئی او جتھوں نوح دا طوفان آیا تے نوح دا مکان پکا نائی تنکیاں دی جھوپڑی کمزور لکڑیاں اندھیری چل دی ہے تو ڈھہن دی ہے بارش آندی ہے تو جھوپڑی وہ جھگی بابا جی ککھاں لی وہ ڈھے پوندی ایک دڑ ایک بندے آ کے اللہ دے نبی روز اوکھے ہوندے وہ پکی کر کے بنائیے 500 سال عمر اللہ نبی پیا دے ایڈی تھوڑی زندگی واسطے میں پکے مکان بناواں اچھا ایک صلوات پڑھو جی اونچی آواز نال سارے پڑھو گا اونچی صلوات سر جی ٹھیک آ گیا نہیں من رضوی صاحب آگ کیا جائے میں تھوڑا پڑھ سا تو ڈھیر پڑھنے جلدی ہیں انہیں کمالی ہے میری وجہ تو لمبا پڑھے جناب ناہید عباس جاگ صاحب برادر عزیز وقار گل شروع کر بیٹھا پڑھ لیں انجھے میں 22 منٹ پڑھ چکا یا آنکھوں تے تھائیں چھوڑیے یا آنکھوں تو پوری کریے تیزی نال گل پوری کرے نہ 1 سطر مصائب دی اور طالب دعا گل بھلی تو نہیں پریشر تو نہیں لے گئے بھی ہن میرے علی داد پوری ہو گئی اچھا چلو قابو ہو بسم اللہ کرم مرشد حضرت نوح دا گھر آئی تھائیں تندور آئی جس چو عذاب آیا نوح نبی کشتی تیار کی تھی بد دعا کر کے نا میرا اللہ میری قوم تے عذاب بھیج ملک دی سار چامنا اب اللہ کون نہ کھے تے عذاب اتھائیں آوے سیکنڈ دا خبر 1000واں حصہ لگے مرزا ندیم اللہ اتھائیں کون نہیں آکھیا مخلوق اتنی پیاری نبی نو آکھے اس کشتی بنا 3 منزل ہوئے 120 ہاتھ لمبی ہوئے کشتی بنے دے اللہ چاندے ہیں نبی نو جو عرصہ لگ سی مت کوئی توبہ کر کے بندے دا بچہ بندہ ہوئے اب میرے بعد پڑھن والے آگے ابا جی میں رفتار تیز کر لی نتیجہ ضرور پڑھنا چاہنا وقت واڑا بچاونا چاہنا کشتی تیار ہو گئی کشتی دی تیاری قوم بڑی تکلیفاں دیتیاں کدی تختے توڑ دین کدی گندگی پھیلیں دین کدی نبی نو زخمی کریں دین مار مار کے جو بابا جی زخمی کریں دین نا تے شام لے آندہ جبرائیل تے او حضرت نوح دے زخم نال اپنے پر مس کریں دے تے زخم نو آندہ آرام پھر پیادہ شیعہ ناز کر اللہ کیسے امام دیتے نبی زخمی ہوئے تا شفا بن دیں فرشتے دے پر فرشتہ زخمی ہوئے تا شفا بن دے حسین دا جھولا بھائی کیا کہنے سید میں باو جی بسم اللہ کروں میں بسم اللہ نائید بھائی بسم اللہ یا علی علیہ السلام بالآخر تکلیفاں سہ سہ کے کشتی تیار اللہ جی یہ انسان نہیں بن دے عذاب بھیجو اللہ کے اعلان کر تندور چو پانی نکل سی
جڑا کشتی سوار ہو سی انہوں نجات، جڑا نہ سی انکار کرے سی وہ غرق، تے اپنے نو گھراں وچ رہن میں پیغام دیواں تا آ ونجن۔ اب جو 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 نبی دے اپنے نبی دس آئے، گھراں چ رویا میں بلاواں تا اوے آئے، عذاب دا پانی پھیلیا، نبی دا پتر غرق ہویا، کشتی چل پئی، تھوڑا جہا فاصلہ کشتی طے کیتا تے نوح دا ایک کلمہ گو آیا، اللہ دا نبی او وچ ایک تہاڈی مومنہ کائی نہیں۔ پہلی مسجد کوفہ، دوسری مسجد سالہ، بڑی مہربانی۔ اب مسجد دا نام یاد ہوئے میں نتیجہ دے وجہ نبی آکھے کیڑی مومنہ؟ او بڑھڑی سالہ۔ نبی پیچھے میں کیا دن داد اتنی میں لے چکا ہوں جتنی میری اوقات نہیں، پیچھے میں کہ نبی پہ آدن اس انکار میرا نہیں کیتا، وہ غرق نہیں ہوندی۔ مہربانی جی، بہت شکریہ مرشد۔ پتہ نہیں اللہ دا کیڑا راز ہے، کیوں رہ گئی کشتی چل پئی، ان نئے نواد اتے آ کے بھنورج پھسی، پھر جنوں پچے وہ بندہ سر ہلاوے، ناصر انبیاء دی نصرت نال کشتی کنارے جا پہنچی۔ اگے کوشش کریں دی آئی ہون بابا جی نہیں برداشت ہوندہ، جنوں علی نہ پچے وہ ذاکر نہ سنیا کرے، اساں علی پڑھن تو کوئی نہیں رانا۔ جدہ نوح دی کشتی ہچکولے کھاون لگی نا، اس ویلے اللہ کے گھبرا کے میں ساد مارنا اس نو جنوں میں نبیان دا مددگار بنایا۔ مہربانی، بہت شکریہ۔ جن علی نہیں بچتا حسان نہ سنے بکری مجلس کرا لے، اساں منت کی تھی ہے حیدری۔ بہت شکریہ۔ میں ماشاءاللہ دے پیچھے ہی پتہ کہ ہوئے برائے ساڈا۔ میں ایک دفعہ بہت جی پہلے کہ جھنگ آیا تھوڑی دیر پہلے، اس ٹائم آکھیا نے بھئی اجا لسٹ لمبی ہے، میں اگے لگا کہ اتھری بھی صاحب 1.25 گھنٹہ پڑھنا پہ، تو ہن میرا دل ہے میں 1.25 گھنٹہ پڑھ لوں۔ توجہ رہ جی، کشتی بابا جی کوہ جودو تے 500 کلومیٹر کنارے جا لگی، مک گئی مجلس۔ جیڑا مقصد آئی وہ پورا ہو گیا، یعنی سوار ہونے والے بچ گئے، انکار کرنے والے غرق ہو گئے۔ نبی واپس مڑ پہ کوفہ داخل ہوندے، فطرت بندہ پتہ کریں دے بھی فلڈ آئی میرے گھر دا کے بنیا، وہ ہائی اگے ککھاں دی جھونپڑی، او دی نبی نو چنتا کوئی نہ، ذہن چھکا مومنہ۔ اللہ دے نبی دی حیرانی دی حد نہ رہی جدا کہ ڈٹھا کوفہ دو چیزاں، یا اللہ دا گھر یا سالہ دا گھر۔ اور بابا جی گواہی دیونا بڑا قریب قریب دیا فاصلہ، ایڈی ویچ ویچ کوئی نہیں، ایڈا لمبا، یا اللہ دا گھر ہے یا سالہ دا گھر ہے۔ مسجد کوفہ نہیں گئے، مومنہ دے دروازے تھے، یہ اگوں جامن تا گھر صرف نہیں کھلا، بڑھڑی نکر اچ روٹی بیٹھی پکاوے، آثار کوئی نہیں، پانی گزرن دے، پانی آون دی نشانی کوئی نہیں بیٹا، تے بڑھڑی روٹی بیٹھی پکین دی ہے، تے اللہ دے نبی آگ کے گئے ان گھر بمیں ساد مارا تا تیاری رکھے، طوفان آونے تے کشتی تے بہنے۔ نبی جد نبی تبلیغ واسطے آونا ضعیفہ دے دروازے تے خاص انداز نال نبی دیں دے ہم دستک، نبی اس انداز نال دستک دیتی، بڑھڑی چونک کے اٹھی روٹی پکانی چھڑ دیتی، چھوٹی جی گڑڑی بڑھائی ودی آئی اور چاہ کے دروازہ کھول کے سلام کر کے آدھی اللہ دے نبی یہ طوفان آگیا ہے تے چلیے۔ بھائی کیا کہنے، بھائی کیا کہنے، بڑی مہربانی۔ صاحب بولو حیدری، وہ ہو گیا مکمل اس۔ فرمایا طوفان تک توڑے سنن دے کیا، طوفان تا آکے گزر بھی گیا، تین پتہ کوئی نہیں، باہر نہیں آئے، لطف لمنا جی توں باہر نہیں ڈٹھا، کوفہ تا گھر کو گیا۔ بڑھڑیا دی اللہ دے نبی تساں حکم دیتا ہی گھر بمیں۔ واہ بھائی واہ، میں نبی دی حکم عدولی کر کے لعنت دی حقدار بنا، تو سنجھو آگیا ہی گھر بمیں، میں گھر بیٹھی رہی، نبی آدھن دروازہ کھولے ہم بسم اللہ کرا، بارو ویک شہ بچی کو نہیں، اللہ دے نبی یہ طوفان کداں آئی؟ نبی تاریخ دسی، اچھا اپنی بولی بابا جی گل کریے سوکھی سمجھ آسی بزرگاں کہ اچھا اچھا اس تاریخ دی گل ہے، میں مسلح گتے آئی تے جدہ نماز پڑھ کے چاہیا نا تینیے ویلا ویلا آئی۔ اب نبی مسکرائے، نبی آکے وہ چھتا تو پانی گزر گئے، تیرے پورے مسلح تا ہی نہیں اپڑیا۔ برشد گواہی دیونا آج بھی اتھے مقام حضرت نوح ہے، مسلح ہے،
میاں دی 2 رکعت مرزا صاحب نماز اتھے پڑھنی پوندی ہے، نبی مصلی بچھا لیا، 2 رکعت نماز پڑھی، ہاتھ چاہ کے بیٹھے آدن میرا اللہ تیرا کیسا راز ہے کوفہ گھر کے اس گھر وچ عذاب دا پانی نہیں آیا، میں حیران ہاں اے تبچ گئی میرا انکار نہ کرن دی وجہ تو اس گھر دی مٹی نال عذاب دا پانی مس نہیں ہویا، مالک وجہ کیا ہے؟ خالق جبرائیل نو بھیجیا جا میرے نبی دا سلام کر تے انہوں دس اللہ پیا دئی تیرے آخری نبی ہونے محمد مصطفیٰ سردار، اس سردار دے ہونے 12 نائب 12 نائب ہونے امام مہدی آخر الزمان علیہ السلام تے اس مٹی تے عذاب دا پانی تا نہیں آیا، اتھے شیعہ دے 12ویں امام دا گھر ہونا ہے۔ مرشد بڑی مہربان ختم لمبی سے تو شروع کی تھی مکالنی پہی تو مکال یا علی یا علی۔ اب وزن کرو جس مٹی تے لکھاں سال بعد قائم امام دا قدم آنے اللہ اس مٹی تے عذاب نہیں بھیج دے تے جدے دل چ 12واں ہوئے۔ ایک گل دا جواب دیو یقیناً سارے ہیں کیتی اسی میں کر کے جاواں، دل چ 12ویں دی مودت ہے ہاں یا نہ کرو؟ سارے ہیں ہے۔ نصرت امام دی تیاری ہے؟ پھر بابا جی آج میرا دل لادہ ہے صدائے حال من ناصر گونج رہی ہے، حالات تو اڈے سامنے، میں سیدان دے سامنے کم از کم دورانا نہیں چاہتا کہ ہو جائے بھی نہیں دسنا چاہتا، مگر یاد رکھنا 12ویں دی اکھیں چ خون ہے اور رات بھی ودی ہوئی ہے، اپنے آپ نو تیار کرو، کم از کم لفظاں نال احتجاج کر کے خون رومن والے بادشاہ نو یقین دواؤ اسا تہاڈی فوج ہے، ذوالفقار تے ہتھے اکھیں خون ہے تے اج تے بابا جی چوکھا نہ پہ پوچھ دے حسین میرا اللہ اجازت دے میں ونج پوچھاں میری ماواں دا جرم کیا ہے؟ مکتی میری مجلس میزبان دی حیثیت میں بھائی مرزا ندیم صاحب نے پیادا میں موضوع سے تو شروع کیتا ہے ویرنان دا میں ڈلی رات تک پڑھ دا آگین تے مکہندہ پیا تیسری مسجد ہنانا نوے پڑھنے والی رونے والی مسجد نوہ خانی صرف اسا شیعہ نہیں کر دے روئے زمین تے اللہ دا گھر سیدان دا نوہ خان نہیں 4 لفظ آکھنے ہک وین کرنے اے مسجد بابا جی اپنی شاہی علی خود تعمیر کروائی بلکہ اس مسجد دے پتھر چاہ کے آپ لویندے رہے وجہ آخر تے سمجھ آسی کیوں دیواراں بنائیاں مسجد تعمیر کریں دے میسا میں تمار دا ہتھ نب کے علی بازار گئے بابا جی بازار کوفہ سیدہ زادے ایک لوہار دی دوگانا ہی زنجیر پیا بنیں دائی بھائی نہیں جی زنجیر بن دے ڈٹھن تے علی بونگ رندن میسم پیرن تے ہاتھ رکھے یا علی لوہار زنجیر تیار پہ کریں دے روندے کیوں ہو؟ علی فرمایا تو انہوں اتنا علم دینے ہیں جتنا تسی برداشت کر سکو تین کے پتہ ہے زنجیر کیڑے ہتھاں چامڑیں ایک اشارہ کیتا ہے تجاریاں مسجد حنانہ 2 دفعہ روئیے 2 دفعہ نوئے پڑے سے پہلی دفعہ جدہ 21 رمضان علی دا جنازہ گزرے مسجد جھکی آج تک جھکی ہے مسجد روئی بڑا سوچے بھائی جان کیوں روئی جنازہ بے شک علی دے مگر تابوت کفن پتر چامن والن کیڑی غریبی آئی جنہوں ویک کے مسجد دیاں اٹا رویاں جواب ادو ملیا جدوں میں روایت پڑھی جدہ پتر تابوت چاہ کے ٹورن او پیچھے دوڑ پئی جڑی ٹوری کداں آئی واہ بھائی واہ بابے دے جنازے دے پیچھے بہار الانوار 32ویں جلد وچ روایت ہے بابے دے جنازے پیچھے عالیہ ٹڈن تے چادر وچ الجھ کے جھن پے عالیہ جھنن تے حسین کے جنازہ میں سنبھلنا غازی تو بہن سنبھال جھنی ہوئی بہن عباس اٹھائی تے مسجد دیاں اٹا رنیاں دوسری بار سیدزادہ رنی ہے 12 تے 13 محرم دی درمیانی رات اس تو جلدی مصائب مکا ہی نہیں سکیندا جتنا جلدی میں مجلس پہ مکانا 1 گھنٹے دا مضمون چھڑ کے ہی کو لفظ پہ آدھاں جنہاں دا 72 کٹھا بھی آئی انہاں ایک وین کیتا تے ٹر پئیاں 2 راہن کربلا تو کوفہ دے ایک بھائی جان جس تو مشی کر دے ہو ظاہرین وہ 100 کلومیٹر ہے ایک رستہ ہے بابا جی شت فرات بورڈ لگے ہوئے
نجف اشرف ران والے عالم طالب علم ہر جمعے تے بابا جی نا اس رات واندن کربلا یہ 144 کلومیٹر، اور میں نے سید معاف کرنا یہ 144 کلومیٹر بھی سیدزادیاں دا قبرستان ہے۔ مجلس میری پوری ہو گئی بھائی، نہیں تو اسی مداح خان پڑھ دیا نا، 2 جنازے علی دے گھر دے اللہ دی عدالت وچ قیدی اٹھی سن، ایک 14 سال دا قیدی، یقیناً آج بھی کسی نہ کسی مداح خان پڑھے اسی 4 سالان دی معصومہ۔ میرا جنگل ایک سوال ہے، صرف یہ 2 جنازے نہیں، یہ اور بھی ہیں، ان چڑھ اٹھاں تے چڑھا جانے بیٹیاں واسطے جواناں واسطے ادھے منٹ دی وضاحت کریں نہ، اٹھ دی خاص عمر ہے، وہ پوری ہوئے تو کنڈ تے کہے نو بان دیندا ہے، پانی دی عمر پوری نہ ہوئے نہ کہے نو بہاؤ ہی صحیح، ویسی حرکتاں کرسی جو سوار ڈھے جاوے۔ ہون ہاتھ بن کے معافی منگ کے روایت پہ پڑھدا، انہاں اٹھاں تے سوار کیتا نے جنہاں دی عمر پوری نائی۔ میں توقع نہیں سارا دن رون دے بعد وقت ہائے کرن نو تیار ہو سو، جنازہ بھی آمنے لمبا مضمون پڑھنا ہی نہیں چاہتا، جس گل دی معافی منگی 3 واری پاک دادی دا واسطہ نے سیدزادے معاف کرنا، ایک اٹھ تو جھن دیاں، دوجے دی وجہ تو شہید ہوں دیاں، جدہ کسے جھنی ہوئی بطول زادی دے ساہ مک جامنا تو کہ اوکھی گردن پھیر کے سجاد حکم دیں دیاں، ہوا تیز گھول پاؤ مٹی اڑا، میری جھنی ہوئی پردادار دا کفن ہی بنا تے قبر ہی بنا، ہون وزن کر کے دسو جنہاں دا کفن تے قبر ہوا تے ریت بنائے، کسے انہاں دیاں بھی رسیاں لائیا۔ آفرین مرحبا اجرکم اللہ، اللہ جانے علی دے گھر دیاں کتنیاں دیاں، اللہ دی عدالت مرشد رسیاں نال اٹھی سے انشاءاللہ ہاتھ اچھے رویں۔ بابا جی پیشی ٹنیاں تے شامل 144 کلومیٹر دا سفر، کوفہ دے باروں پہنچائیاں، حکم آئے 20 سال بعد شہزادی آئی ہے کوفے، یا حسین میں بہت سجاد شاہ جی انجی پڑھ جاؤں میرے در دی او پہ دن جنہ پھول سٹنے نا او اجے نہیں پہنچے، اجے استقبال والیاں چھتاں تے سوار نہیں ہویاں، ایک رات علی شابہ شافرین مرحبا، اے ہے حقیقت روحانیت والی، مرشد دعا ہوئے تو میں ایک سطر رکھاں، ایک رات علی دیاں دیاں نو قیام کراؤ، اس سے مسجد آج آ بیٹھیاں جڑی پیو بنوائی آئی، مسجد آدھے چ آج بھی مقام میں راس الحسین، بابا جی جدہ دھیاں علی دیاں بہ گئیاں مسجد دیاں دیواراں نال، اس ویلے شمر ایک ہاتھ نال غریب دا سر چایا، توڑی ہائے دی قسم دوجے ہاتھ خنجر چایا، بہنہ ویدیاں پیان تے شمر غریب دی گردن تو خون صاف کرنا شروع کیتا۔ شیخ حر عملی شیعہ محدث دے حوالے نال آج بھی مقام راس الحسین دے اتے یہ روایت مر کر نال بابا جی لکھی کھلیے، اس غریب دا سار انصاف کیتا ہے جو کچھ آزا اتھائیں دفن ہو گئے، سارتے ظلم شاباش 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 آفرین مرحبا، سارتے بھائی جان ظلم ہوندہ ریا، مسجد نہ رنی، رات ہو گئی، آرام دی غرض نال کٹھے و شہیدان دے سار چاون والے سرانو دیوار دے نال کھڑا کر کے تے آپ سوں گئے، جڑا توڑے غلط ہاتھی آکھ چاوے وہ شمر دی اولاد ہے، ماما بھینا دیاں لتھے برکے نو رومن آئیاں یقیناً توڑے حصے دا لفظ پیادا ماں ڈٹھے نیزے تے پتر دا سار، بہن برادا دھی پیو دا، ماما بہنا دیاں رنیاں مسجد نہیں رنی، مسجد کدہ رنی ہے جدہ رات ڈھلی تے او اٹھی جاندہ 6 مہینے دا تے ایک دے شاباش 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 آفرین مرحبا، ایک دے 3 واری کٹھائی انہیں ہاتھ ودا کے کھلیا دی اصغر، ایڈے چھوٹے بالا نو ماما دی جھولی بغیر نیندر نہیں آندی، 10 راتی کی میں سوتا ہے، واہ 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 واہ، اتنا چاہیدہ یہ سمے کہ کوئی مضمون نہیں، کوئی نوہ نہیں، کوئی وین نہیں، ہکا سطر بھئی پیادا تے سلام بھی کرنا جی نا ہاتھ جوڑو، اسگر ایڈے چھوٹے بال ماما بغیر قدا نہیں ستے، 10 ماہ دی جھولی بغیر جنگل 3 راتی نیندر کیویں آئی ماں وین کیتا ہے تے پوتر پرواز کر کے ہتھاں تے آئے، ماں پوتر ملے نے انج رنی جو مسجد دیاں دیوارہ رنیاں، اٹھا تے پتھریں جو بابا جی رومن دی آواز آئی،
میں بسم اللہ کرا پتر نصیب نے جائیاں دے کج نے سید دعا ہوئے تے میں آخری سطر بھی آدھا دیں چڑھ بیا کوفہ چو کربلا آگیا چوتھا امام بھائی جان جنازے دفنا کے مکان جھلن واسطے باندے پیان یا تڑپ کے اٹھ پہ اسدی آنکھیں مالک 72 دی مکان آئی ساتھو پرسا جھلوا ٹور کیوں پہ ہو فرمایا کوفہ دا صدر دروازہ ہے شمر اعلان کیتا ہے کافلہ ٹورو میری 4 سالاں دی میں امتیاں میں انجے ہی پڑھساں میری 4 سالاں دی بہن تو کھلا پوچھ دے تیرا بھرا کتے او ہر کہیں ودے گے ہاتھ جڑیں دی ہے کہیں ساڑھے پور دا ملا ڈٹھا ہوئے واہ بھائی واہ بھائی واہ آفرین مرحبا جرکم اللہ سجادہ پہنچے بھائی سجادہ حیدر تے کافلہ ٹر پیا سیدزادہ منہ شاہ دی آنکھاں 17 کافلہ ٹریا ان ترتیب کافلے دی اگے نیزیاں تے سار پچھے پردہ دار میں سوچیا نا ادنان شاہ جتنا مجمعاتی شاہ جی رننے نالے تھکاون مقصد نہیں ہے جا غریب الغربا دا جنازہ آمنے تو سا یقیناً جنازے تے وین کرنے ناظم ممبر صاحب برتو لے کہ او آخری کھڑے آزادار تک ہکا منٹ دیو ایک گل سمجھو جھنگ دے مزاج دا لفظ ہے تے ایو پڑھ کے جا رہے ہیں آج بھی دنیا تے بابا جی ایک رسم ہے ایک قانون ہے بادشاہ بے ملکاں تے سفیر بھیجے اندر بھائی صاحب تے وقت اس ملک دے دورے تے بادشاہ ونجے نا سفیر استقبال واسطے پہلے آگا ہے حسین ایک سفیر کوفے بھیجے آئی جیندہ نام مسلم آئی جنگا لے نوز الحج نو سفیر نو پتہ لگ گئے بادشاہ کربلا انہیں سفیر دروازے تے آیا واہ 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 مرحبا تواڈی سمجھ نو میرا کروڑ سلام ہے ان حق بندہ جی آکھاں سفیر دروازے تے آیا نو سفیر آیا 34 دہاڑے بعد بادشاہ آیا واہ بھائی واہ مرحبا تیری وفا تو صدقے میں بسم اللہ کرام نوز الحج سفیر آیا 13 محرم بادشاہ آیا 34 دہاڑے گزر گئے دو ان جنہ دی اکھی باندھ کوئی نہیں ہویا نہ بادشاہ دیا نہ وکیل دیا اکھی انہ دیا باندھوں دیا جنہ دی اکھی تے کوئی ہاتھ رکھے جا نہ کوئی بادشاہ دی اکھی تے ہاتھ رکھنا لہا نہ کوئی وکیل دی اکھی تے ہاتھ رکھنا لہا جدہ چار رکھی ہے کوئی ان پہلے بادشاہ بولے نا قریب آکے رو رو کے پیا دینا پر چاونی ہوئی آئیو پترانی تیرا شکر گزارو حسین احسان اس دائے او جائیں چولے چاکے کیتے ہر منزلے تیو شاباش جدہ سفیر آگے پھر سجا جدہ سفیر آگے مولا میری بھی خیر میرے 6 پتران دی بھی خیر میریاں رلیاں دیاں دی بھی خیر تے میری زوجہ دی بھی خیر تو آڈے کولو ہے گال پوچھنا چاہنا اس ویلے کوفہ کم گیا پوچھ مسلم ویر کے پوچھنا ہی رسی اچ گردن کٹی ہوئی پھیر کے آلیہ لے پیاسے وے کیا دائے کیوں آندی آئی بے